مسجد شام ہو گئی ہے، ایک ویلا ہو گیا جس ویلے اسی بیٹھے ہاں، رات اندھیرا چھا گیا ہے۔ حضرت بی بی زینب پاک علی دی لفظ کرنے 4 سال دی بچی دی انگل پکڑی ہے، فرمایا آ سکینہ تیرے پاپے دا اج آخری سلام کراؤ۔ علی دی لفظ دی گل جس ویلے رات میرے دے اندر میدان کرو بلا دے اندر آئی آئی ہن ذرا سن دل تے ہاتھ رکھ کے سن، اگر تیرے دل تے تیرے سینے دے اندر گوشت دا دل ہے بس ضرور کر گزیا رب کعبہ دی قسم ہے جس ویلے حضرت بی بی زینب پاک میدان دے اندر آئی ویکھیا ہے سر بند نال کوئی نہیں لاشا مبارک دے اندر دیا نے سر دھڑ نال کوئی نہیں، مدینے وال منہ کیتا ہے رو کے آکھ دیو نانا اج آلے تصویر تیرے حسین کو چمڑا سی، اج اس حسین دی حالت کی عطا دے نانا قبر بھی کوئی نہیں کفن بھی کوئی نہیں۔ مسلمانوں توجہ فرماؤ، اللہ اکبر کبیرہ، بی بی پاک فرمانے نانا نبی ہوئے ہاں اج تک کوئی رسول ہوئے ہاں اج تک کوئی اللہ کا پیغمبر ہوئے ہاں میرے پیر کی قربانی لے کے ہاں کہ میرے پیر حسین نے میرے پیر بچاون دی خاطر کیوں جی قربانی پیش کی دیے۔ مسلمانوں توجہ فرماؤ، دردمندان اہل بیت حضرت بی بی پاک فرمانے نانا دارے خلیل نے ایک پتر قربان کیتا، اکھاں تے پٹیاں بدھیاں، لوگ نہیں آہدے، مولوی تے ذاکر نہیں آہدے، بلکہ رب دا قرآن آہدا ہے فلما اسلما وتلہ للجبین۔ رب دا قرآن سامنے پی آئی، رب دا قرآن اعلان کرے لائے حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں تے پٹیاں بنیاں اپنے پتر نو الٹا لٹایا ہے کہ کہیں نظر نہ ملے، نگاہاں دے نال نگاہاں نہ ملے۔ بی بی پاک فرمانے نانا اج آدے تسے جنے 72 من قربان کیتے نہیں، جنے 72 افراد قربان کیتے نہیں، اکھاں تے پٹیاں بنیاں نانا اج آجے تصویر میرے دین کیوں دی قربانی پیش کی دیئے، پٹیاں بھی نہیں بنیاں، کس دا جگرا ہو سکتا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ، بی بی پاک فرمانے نے اسماعیل زبی اج ہو مسلمانوں راہ دے میرے اندر اے بلائی بی بی پاک فرمانے نبیرا اللہ تعالیٰ تمہارے آنسو قبول فرماوے، غم حسین کے رومن بھی ثواب ہے کیونکہ غم حسین کے اندر میرا نبی بنا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ، اللہ تعالیٰ تمہارے آنسو
قبول فرماوے تہاڈی ساری بخشش دے ضامن بنن اللہ اکبر کبیرہ مسلمانوں بی بی پاک فرماندے میرا میدان جہاد جڑا شہید ہوندا ہے ان کفن دی ضرورت نہیں ہوندی لیکن جس ویلے تیرے لال یاد آوے کہ تو رووے ہاں نانا مصطفیٰ فرماوے ہاں فاطمہ حسین کو رونا نہ دیتا کر حسین رو رہے تو محمد کا دل چھنی تھی الویرا جس تیرے یار یاد آنے نانا فرمائے ہری فاطمہ حسین کو رونا نہ دیتا کر حسین رو رہے نہ محمد کا دل رو پوندا ہے جس لے نہ محمد کا دل روندا ہے جہاد ذرا ذرا رو پوندا ہے ویرا جس لے تیرے یار یاد آنے او ویلا یاد آنے تو جوڑے طلب کرے رب جنت تو جوڑے بھیج دے ویرا ول بھیج دل آدے تے تو دفن میں ملے تیرو شانو شوکت نال دفن بھی کیتا جاوے گا مسلمانوں بی بی فرمے دیے فرماؤ میرے لجپال نبی نے ارشاد فرمایا الحسین من ایمان ہو فرمایا لوگوں